فرانسی جرنل نے جا کے بوٹ مارے سی فرقہ دا برجلی انہیں بوٹ مارے صلاح الدین ایوبی دی قبر نو کہنا عدنا یا صلاح الدین کہندا اسی پھر آ گیا کڈن صلاح الدین تے نہیں سی نہ کڈنا تے اسی سی انہاں او بوٹ دا جواب کنے دینا ہے عافیہ صدیقی کنے ویچی او واپس کنے لے آنی اقوام متحدہ تقریر کیتی سی نا قبلہ تے نال انہاں نو کہنا سی اسی تانوں آسیہ دتی میں سویرے اپنی کڑی لے کے جانی پھر اسی تو کہندے محمد بن قاسم دا وارث آ گیا کوئی کام کرو نا خالی تقریر نہ عافیہ صدیقی تے نہیں آنی نا راتی تقریر کیتی تھی سویرے ٹرمپ نو کہنا سی بچے عافیہ صدیقی میں لے کے جانی میں محمد بن قاسم دا وارث ہاں 17 سال ہو گئے تو ساڈی کڑی قید وچ رکھی اسی تہاڈی کڑی تہاڈے حوالے کر دتی اگرچہ جائز کوئی نہیں سی جڑا تو حرکت کیتی لیکن چلو تو عافیہ صدیقی لیاندا کوئی کام کرو خالی تقریرہ نال عافیہ صدیقی کوئی نہیں نال عافیہ صدیقی دی ماں نو میں کراچی ملیا تے پتہ انہیں مینوں کی کیا وہ کہن لگی ہر روز جدوں امریکی جا کے دروازہ کھول دین نا اس دی جیل دا تے نال مذاق کر دین راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑا کہندے نو پھر رو کے تے منہ دوسری طرف کر لیندی منہ تے کپڑا پا لیندی دسو ہر روز امریکی انہوں تانا دیون محمد بن قاسم نہیں آیا کنے بڑھنا ہے اسی ایک گل کر دیں تو کہنے نے دہشت گردن یہ بڑے التہا پسندی کی باتیں کرتے ہیں دسو عافیہ صدیقی کنے چھڑانی او دی ماں نے پتہ ہے میں نو کی کیا انہیں کیا امریکی انہوں کہندے ہیں جلیے ہون اسی محمد بن قاسم جمن والیاں ماواں چھوڑیاں ہی کوئی نہیں ہاں ہن رنگیلے ضرور جمن گے مسلماناں چ انہیں کیا تو بھول جا کہ محمد بن قاسم اے انہوں نالے گلاں کر دیں او دی ماں نے میں نو کیا انہیں کیا ایک طریقہ ہے تو خود اٹھ کے چلی جا کنڈی کھول کے اسی تینوں آزاد کر دیں دیا ایتھے اسی قرآن مجید بچھا دیں دیا تیری جیل دے کمرے چ اینا ہوتے پیر رکھ کے تو چلی جا تینوں اسی آزاد کر دیں او عورت ہو کے یار 17 سال ہو گئے او عورت ہو کے امریکی قید وچ بیٹھی اور قرآن دے تقدس واسطے اسلام دی عزت واسطے نہ او چیخ دی نہ او چلاندی کیوں جی او دی ماں نے کیا رسول اللہ دی خواب وچ تشریف لے گئے جاؤ نہ چھڑاؤ نہ عافیہ صدیقی اسی نال جیڑا بھی سانو قیمت چکانی پئی واللہ اسی نال ایک واری کب عافیہ صدیقی دے ایڈے گنڈا امریکہ طاقت ساریاں میرے رب سی ہیں او دے کولوں ڈرو او دے کولوں مدد حاصل کرو پھر رسول اللہ دی بارگاہ وچ گڑگڑاؤ داتا علی اجمیری نو کہو جناب شہنشاہ او سلطان الہند دی بارگاہ وچ عرض کرو او غوث اعظم دی بارگاہ وچ عرض کرو مجدد الفسانی دی بارگاہ وچ عرض کرو نور الدین زنگی نو کہو او تھوڑی سانو بھی عشق رسول دے دے بابا اسی تانوں راہ دس دیا امریکہ پیراں چ نہ آیا تے گل کرنا اینج نہیں آنا امریکہ پیراں وچ ہاں جی انہاں پیراں چ نہیں آنا نہ امریکہ کدی تہاڈی گل سننی میدان ایک دن لانا پینا اسی نہیں لگدا تے سانو دسو اسی لا دیں